سوڑیا جڑا لڑدا بہتا فرمانا نا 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 بہادر بندہ ہے جڑا اپنے غصے تے قابو پا لیندا ہے، اپنے غصے تے کنٹرول کر لیندا ہے۔ ہن دیکھو کون ساڈے وچوں بہادر ہے کیڑا غصے تے کنٹرول کردا ہے۔ پیر جی جدوں غصہ آوے کنٹرول کر لیا کر، میں تینوں طریقہ دساں غصہ کیویں مٹھا ہوندا ہے۔ السلام علیکم۔ اسلامک ویڈیوز حاصل کرنے کے لیے ہمارا چینل سبسکرائب کریں اور فیس بک پیج لائک کریں۔ معاف کرنا سکھلاؤ۔ جڑا بندہ معافی مانگدا او دی عزت ودی، جڑا معاف کردا ہے او دی عزت بھی ودی۔ کیویں؟ جدوں تسی کسی کو معافی مانگدے ہو نا تے جیڑے کولوں معافی مانگدے ہو او دے دل وچ تہاڈی عزت ود جاندی ہے، یار بندہ چنگا بھلا ہے لیکن پھر بھی معافی پیا مانگدا ہے، او دے دل وچ تہاڈی عزت ود جاندی ہے۔ تے جدوں تسی کسی بندے نوں معاف کردے ہو نا تے او دے دل وچ تہاڈی عزت ود جاندی ہے، او کہندا یار بندہ تگڑا سی، مینوں مار بھی سکدا سی، میرے نال وعدہ گھاٹا بھی کر سکدا سی، لیکن کیڈا چنگا بندہ ہے، یہ مینوں کچھ بھی نہیں آکھیا، مینوں معاف کر دیتا ہے۔ تسی نسل انسانی کی تاریخ پڑھو نا تے تانوں پتہ لگے گا بڑیاں بڑیاں جنگاں اسلام میں اور نسل انسانی میں اتنی بڑی بڑی جنگیں ہیں جو 50 سال تک چلتی ہے۔ عرب دے وچ ایک جنگ ہوئی ہے جڑی 50 سال چلی۔ وہ شروع کتوں ہوئی سی کہ دو جنے سن بکریاں نو پانی پلان والے چروائے، ایک کہندا ہے حوض تو میں پہلے پانی پلانا ہے، دوجا کہندا میں پلانا ہے۔ وہ کہندا تو نواب لگنا پہلے پلانا، دیکھنا میں تو کیویں پلانا، کر ہاں بکری اگے۔ انہیں بکری نو ہانکیا، بکری اگے گئی، انہیں تلوار مار کے بکری نو ختم کر دیا۔ دوسرے نے غصے اندر آ کے تلوار مار کے چرواہا مار دیتا۔ لو ایتھوں جنگ چلی چلدیاں وہ 50 سال تک چلدی تے مکی کیویں؟ معافی نال، معافی منگن نال مک گئی، معاف کرن نال مک گئی۔ دنیا دیاں بڑیاں تو بڑیاں جنگاں تے پہلے بڑا کچھ ہوتا ہے، توپاں تے لڑائیاں تے خون تے بھاں تے میں نہیں کر دیاں گا، میں نہیں کر دیاں گا، تے وہ پھون پھان جو ساری مٹھی ہو جاندی ہے نا تے اینڈ تے معافی رہ جاندی ہے۔ یا معافی منگنی پیندی ہے یا معاف کرنا پیندا ہے۔ تے اجر کنا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح البخاری کی روایت ہے، فرمایا جڑا بندہ ہے بھی سچا ہے لیکن لڑائی مکان واسطے معافی مانگ لیتا ہے نا، اللہ کو بندہ ایڈا پسند لگتا ہے، اللہ کو دا محل جنت دے درمیان وچ بنا چھڑ دے۔ اللہ رب العزت سانوی جذبہ عطا فرما لے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اپنے لاڈلیاں بندیاں اندر اپنے پیاریاں بندیاں دی صفت دا ذکر کیتا ہے کہ جڑے میرے لاڈلے بندے نے نا انہاں دی صفت دے بھی کہ معاف کر دیں۔ سنی ذرا اللہ کا قرآن، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا وَسَارِعُوا جلدی کرو، وَسَارِعُوا دڑکیاں لگا
دیو وساریو نس نس کے آ جاؤ وساریو چھجوے نکے نکے بچے نہیں گھڑی چروڑا پا لے اور دوڑو دوڑو فلاں جگہ تھی چوڑا دی دیکھ پہی بڑی دیئے نسو نسو فلاں بندہ پھلیاں پیا بڑھ دے نسو نسو فلاں بندہ پتازے پیا بڑھ دے اور بچیو دوڑ پو فلاں بندہ مٹھیائی پیا بڑھ دے اللہ فرماتے نے میرے بندو دوڑ پو میں رب معافیاں پیا بڑھنا میں معافیاں پیا بڑھنا وساریو الہ مغفرت من ربکم چھتیاں کر لو جلدیاں کر لو دھڑکیاں لا لو اپنے رب کو معافی منگن واسطے ایک گل اور یاد کر لو جڑا بندہ رب تو معافی نہیں منگدا او بندیاں تو بھی کوئی نہیں منگدا اگر چاہنا ہے تینوں معافی منگن دی عادت پہ جائے سب تو پہلا اپنے رب کو معافیاں منگیا کر نبی پاک نے سب تو بڑا معافی نامہ بیان فرمایا یعنی سید الاستغفار بیان فرمایا آقا فرماتے نے میرے صحابیوں اے یاد کر لو تسی بھی یاد کر لو معافی نامہ گڑے فرمایا اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدکا وانا علی عہدک ووعدک ما استطعت واعوذ بک من شر ما صنعت ابو لک بنعمتک علی ابو بذنبی فاغفر لی فإنه لا يغفر الذنوب الا انت نبی پاک فرماتے نے جڑا بندہ اے معافی نامہ اے سید الاستغفار صبح دے وقت پڑھ لے گا اگر شام پہن تو پہلا موت آئے گی اللہ سیدھا جنت دا داخلہ عطا کر چھڑے گا سیدھا جنت دے اندر اس واسطے ویر جی معافیاں مانگ لو اللہ لائن جاکو نا معافیاں دے کلم مج پھر اللہ سونیا معافیاں دے کلم مج پھر اللہ سونیا گل ای پسند تینوں تیر اللہ سونیا چنگا یا مندہ اخیر تیرا بندہ چنگا یا مندہ اخیر تیرا بندہ آدھے آدھے ہوئی مینو تیر اللہ سونیا آدھے آدھے ہوئی مینو تیر اللہ سونیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار فرمایا وساریو الہ مغفرت من ربکم گیا گیا وجنت عرضها السماوات والارض فرمایا چھیتیاں کرو جنت والے دڑکیاں لاؤ جنت والے نبی پاک فرماتے نے ابو داؤد شریف دی صحیح روایت ہے میرے آقا فرماتے نے جڑا بندہ کسے بندے نو معاف ہوتے آکھیا معافی مانگ دے ایتھے آکھیا معاف کر دیندا جڑا بندہ بدلہ لین دی طاقت رکھ دے بدلہ لین دی جرت رکھ دے چاہے تے لڑ سکدا ہے چاہے تے مار سکدا ہے چاہے تے تھپڑ بھی مار سکدا ہے لیکن اس دے باوجود معاف کر دیندا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ جدے بندے نو اپنے دربار اندر بلان گے تے پھر اللہ تعالی جنت دے وچوں مٹیاراں بھی بلا لین گے جنت دے وچوں حوراں بھی بلا لین گے تے اللہ پاک فرمان گے میرے بندے تو دنیا تے طاقت رکھن دے باوجود
معاف کر دیتا ہے آ ہورا وچ جیڑی تیرا دل کردا ہے ہاتھ تو رکھ دے نکاح پڑھا کے تیری بیوی میں بڑا چھڑاں گا اللہ اکبر لاکی دو بندگیاں جڑا معاف کر دیتا با جنت جنت لینی ہے کہ نہیں لینی اللہ کے لئے ملے گی معاف کرنا ملے گی جنتیاں بہاراں معاف کرنا ملے گیاں اللہ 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 اور بچ جنتاں دے عجب نظارے ہونگے اور بچ جنتاں دے عجب نظارے ہونگے میں کہا بڑی دیر تو بیٹھے ہو تے بڑا ٹائم اللہ جانتا ہے یہ تھوڑی بادری اسی تے بدل دے رہنے نا گھنٹے بعد خطیب بدل گیا گھنٹے بعد بدل گیا تے ماشاءاللہ تسی جاگ رہے ہو تسی بیٹھے ہو اور جڑے بیٹھے ہو تھوڑی بھی بڑی ہمت ہے جڑے لمبے پے ہو تھوڑی بھی بڑی ہمت ہے بھائی پیر تے مسیح تے نہیں نہ چھڑ کے گئے ہو شاباش بھائی جڑے بیٹھے ہو انہاں دے بھی تے شاباش بھائی جڑے لمبے پے ہو انہاں دے بھی سارے دے اسی آنے ہیں اللہ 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 تے میں قدرہ محبتیاں گلاں کر لئیے او بچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے او کٹا سونا کٹا سونا کٹا سونا کٹا سونا بلا دل بہار ہوے گا او کٹا سونا بلا دل بہار ہوے گا میرا ساتھ ہے آپا تقریر پہنے 3 بجے کریے آپا گاڑی کی کریے یہ گاڑیالا ساتھ نہیں پیچھے 9 بجے سنو تے اور موڑ نہ سن دے ہو 11 بجے سنو تے توڑا اور موڑ ہوتا ہے 1 بجے اور توڑے موڑ بدل دے میرا نہیں بدلنا میں تکبیر میرے گھر کے بھائی نعرہ تکبیر اللہ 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 او کڈا سونا بلا دل بخار ہوئے گا او کڈا سونا بلا دل بخار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا اللہ اکبر اللہ اللہ اتھے اللہ کے جھکن والے چہرے سارے ہونگے او بچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے اللہ میں دعا کرنا اے تیری جنے بندے رات پچھلے پیر تک جاگ رہے اللہ انہا سارے نو 72 ہورا دے دے اونچی آمین آکھو ہورے نے یا ہورا اللہ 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 ایسا لگے اینے بھی ہورا دینی ہے اللہ میں کٹی محبت ہے نا کٹا نکا جا بچہ ہے اللہ تعالیٰ اس بچے کو صحیح تاری زندگی دے پوچھا کو بیٹھے اس وقت چھوٹی میں خاص کروں ہیں اللہ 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 توجہ کرنا دراؤ او جنت جے دے وچ ہمیشہ جوانی او جنت جے دے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی جدے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جدے وچ زمردی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تیری شم دے تکیے لگے نے بڑی ایچو عشرت دے دریا بگے نے اندازان جنت دا کدیلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جٹلا سکو گے اللہ اکبر اللہ توجہ کرنا بدلات تیزی وقار اور غور کر دی جانا ذرا
جاگے اللہ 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 پٹی صاحب اللہ برکت عطا فرمائے اللہ نے جزائے خیر عطا فرمائے اے نانا ایکسی لیٹر دیتی رکھ دے اللہ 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 توجہ کرنا ذرا اللہ تیری وقار غور کرنے جانا دراؤ فرمایا وَجَنَّتِن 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 عَرْضُ السَّمَاوَاتُ وَالْأَرْضِ جنت بڑے گی کنو جڑا معاف کر دیندہ ہے جڑا معافی منگ لیندہ ہے اللہ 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 میں قربان جانا اور یار جے کسی نو معاف کرنا جنت لب جائے دسو سودا ٹھیک ہے کہ نہیں ٹھیک ہے اللہ اللہ پھر معاف کر دیو نا پھر آج تو بعد معافی دا اعلان کر دیو آج تو بعد دل وچ تہیا کر لو جنہیں نال باتا کاٹا میرے نال کیتا ہے میں نو معاف کر دیتا ہے میں مندر گزر کر دیتا ہے میں نے آج تو بعد نو کچھ بھی کہنا اللہ دی قسم چک کے کہنا وعدہ تسی کر لو جنت کائنات دا رب دے چھڑے گا اللہ اکبر نام قربان جانا توجہ کرنا فرمایا وَجَنَّتِن عَرْضُ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ نے علی گا سن لو اللہ تعالیٰ نے اپنے معاف کرن دا ذکر پہلے کیتا ہے یعنی بندیاں نو دسیا ہے تسی بھی معاف کر دیا کرو کیونکہ میں رب بھی معافی کو پسند کرنا وا پھر اللہ نے اپنی صفات دا ذکر کیتا ہے کہ میں معاف کرنا وا تسی بھی میرے بندیاں ایویں کرو گھر وچ بیگم نے کھانا بنایا تے وچ جناب مرچاں بہتیاں پے گئیاں تے ہو جاتا ہے نا کدی کدی کیوں کیا میں بھی لگتا آج دے گھر میں چموتیاں بھائی یہ ہے کون ہے اللہ بس جلے تو پیچھے بیٹھا ہے تو ایسے بیٹھا ہے بیچن چھڑا اللہ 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 تعالیٰ بھائی پیش پہ بندہ ایک دن اللہ جاندہ ہو شاہ کوڑ تو پران سفر بار پہنچا ہے اللہ نے جزائے خیر دا آمین ہے میاں بچا اب میرے بندہ ہی رہن دے یار اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اے ساڑھا پرا جمیل تیری بیگم نے میری جا پاریاں بہتیاں ڈالن دے وچ تے جدو پہلا لکمان چکیا پہلا لکمان چکے تے لگا منہ وچ پایا تے مرچاں لگیاں مرچاں تے ہاتھ وچ پھڑ لیا تھاپا لگا کٹن لگا مارن اکھاں ہو گئیاں سرخ مارن لگائے تے جناب جدو مارن لگے اودو میں کہاں قرآن دیا پڑھ کے ورنہ ہماری نو ایک کسی دی بیٹی ہوئے گی نا ایک کسی دی بہن ہوئے گی جمیں تیری بہنوں کو مارے تینو دکھ لگتا ہے جمیں تیری بیٹی نو کو مارے دکھ لگتا ہے انہوں نہ مار اے سمجھ کے معاف کر دے کسی دی بیٹی کے اے سمجھ کے معاف کر دے کسی دی بہنے چاہے ایک گن نہیں سوچ سکتا تے یہ نہ سوچ کے معاف کر دے اے اللہ دی بندی کے تے تو تام کر کے کہے گا اللہ میں تیری بندی نو معاف کر دیتا ہے یہ آسمان تباد آئے گی تو میری بندی نو معاف کیتا ہے میں اپنے بندے نو معاف کر چھڑے آئے اللہ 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 معاف کر دیا کرو معاف کر دیا کرو اللہ اکبر نام قربان جاؤ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اگلی گالتے غور کرنا کہ فرمایا میرے لاڈلے بندے گڑے نے میرے پیارے بندے گڑے نے فرمایا بالکاظمین لغیدہ بالکاظمین لغیدہ جدو غصہ آ جاتا ہے غصے سے قابو
کر لیندے نے غصے تے کنٹرول کر لیندے نے نبی پاک علیہ السلام نے صحابہ نو پوچھیا صحابیو دسو نا بہادر کیڑا بندہ ہے سونیا جڑا لڑدا بوتا فرمانا نا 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 بہادر وہ بندہ ہے جڑا اپنے غصے تے قابو پا لیندا ہے اپنے غصے تے کنٹرول کر لیندا ہے ہن دیکھو کون ساڈے وچوں بہادر ہے کیڑا غصے تے کنٹرول کردا ہے پیر جی جدوں غصہ آوے کنٹرول کر لیا کر میں تینوں طریقہ دساں غصہ کیویں مٹھا ہوندا ہے تین طریقے نے غصے نوں مٹھے کرن دے سب تو پہلا طریقہ جدوں تینوں غصہ آ جائے اللہ دا ذکر کر لگ پیا کر پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ اللہ دا ذکر کرے گا غصہ بھی مٹھا ہو جائے گا پریشانیاں بھی مک جان گیاں نیکیاں بھی لب جان گیاں اللہ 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 دا ذکر کریا کر اللہ دا ذکر او تیرا نام لیاں ٹل جاندیاں بدامانے تیرا نام لیاں ٹل جاندیاں بدامانے اللہ تیرے نام وچ ربا شفاواں شفاوانے تیرے نام وچ تسی بھی آکھو ہاں تیرے نام وچ ربا جمیل تو ہی بول اور تیرے نام وچ ربا شفاواں شفاوانے اور جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا رحمتاں دا مرکز بانے جاندیاں او تھاواں نے رحمتاں دا مرکز بانے جاندیاں او تھاواں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں غصہ مٹھا کردا پہلا طریقہ اللہ دا ذکر کریا کر غصہ جو اور زیادہ ہو جائے نا دوسرا طریقہ صلی علی النبی صلی علی النبی کے اللہ دے نبی تے درود پڑھ لگ جایا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے نبی تے درود پڑھیا کرنا اور بھی پڑھ رہی ہے تھوڑا جا اللہم صلی علی سیدنا محمد پڑھو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جی اخیر دا نبیاں دی لڑی بچوں موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد پڑھو اللہم صلی علی سید جڑا سونا وقت ہے سہانا جا وقت ہے سہری ویلے دا قریب قریب دا وقت ہے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں پئیاں چلدیاں نے انہاں ہواواں دے وچ تواڈے درودیاں فداواں رل جان اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غصہ مٹھا کرن دا دوسرا طریقہ ہے کہ میرے پیغمبر تے درود پڑھیا کرو نہ غصہ مٹھا کرن دا تیسرا طریقہ کیجئے اللہ نبی پاک نے فرمایا جدو بندے کو تیز غصہ آ جائے تو وضو کر لینا چاہیے وضو کر لینا چاہیے بندہ وضو کرے غصہ مٹھا ہو جاتا آپ ہی مٹھا ہو جانا جدو تواڈی توجہ ہٹ جانی ہے لڑائی والوں جدو تواڈی توجہ ہٹ جانی ہے جھگڑے والوں او تو وضو کر
کر کے 2 رکعت نماز پڑھ لے نالے غصہ چلا جائے گا نالے کائنات دا رب راضی ہو جائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ سانو توفیق دے دے اسی جناب اسی نفل کی پڑھنے ہیں بندے فرض نہیں پڑھ دے فرضی نمازاں نہیں پڑھ دے کئی بندے کہتے ہیں جی 3 بجے تک جلسہ سڑیا ہن بھی نماز تے میں مولویاں دی روٹی پکائی ہن بھی نماز میں مولویاں دے تے ہار سٹے پھلاں دے ہار پائے ہن بھی نماز ودا بھائی نا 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 نماز دی چھٹی کوئی نہیں نماز پڑھنی چاہیے بچے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں الرحمن دی گل من الرحمن دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے اور چھڑ دے عادتاں اج دے جلسے دا فائدہ کھٹو اور چھڑ دے عادتاں اور چھڑ دے عادتاں چاہیدا دے کے جلسہ مکے تو گھرے جاویں تے تیری بیگم صاحبہ بستر بچھا کے آکھے لاؤ میرے سر کے تاج سو جاؤ تے دور کو آکھے نہیں کرما باڑ گے ہن سونا نہیں ہن فجر پڑھ کے ہی سونا ہے ہن فجر پڑھ کے ہی سونا ہے اللہ اکبر اللہ ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا فرمایا والکاظمین الغیظ حضرت امام علی حضرت جنہوں شیعہ لوگ کہتے ہیں بیمار کربلا حضرت امام زین العابدین یعنی حضرت امام علی پھر حسین پھر علی حضرت حسین دے بیٹے نے انہاں دا نام علی ہے اور انہاں نو امام زین العابدین کہندے نے شیعہ لوگ انہاں نو بیمار کربلا کہندے نے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ وضو پہ کر دینے اے سنیاں جی گرد رب توجہ دینال تے وضو کر دیاں آپ دی لوڑی پانی والا برتن لے کے پانی گرا رہی گے آپ وضو فرما دے پہنے اللہ سنیاں جی گل میں کہیاں تو کام کارنوں دیکھی ہے وہ جدو کرسی تے بیٹھ جاندہ پھر اور بن جاندہ ہے اپنی جناب دکان تے کام کرنے والے ملازمانوں کدیاں گالاں کردا ہے ماما بہناں دیاں گالیاں کردا ہے کہ خواتین دی شکایت ملی گے گھر وچ کام کرن والیاں نوکرانیاں نو گالاں کردیاں نے بڈھی مائی گھر وچ تپڑیاں پھیر دیے نا تے نکے نکے بچے بھی اس بڈھی مائی نال بدتمیزی کردے نے نا بھائی نا جنا کریا کر یہ طریقہ درست نہیں ٹھیک نہیں اے دیکھنا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ وضو فرما رہے ہیں وضو کر دیا اس لونڈی دے ہتھوں پانی والا برتن چھٹ گیا پانی والا برتن دے ہتھوں گر گیا جماعت جدو گریا تے آپ تے منہ تے لگیا حضرت امام زین العابدین دا منہ زخمی ہو گیا چہرہ پاک زخمی ہو گیا تے غصہ آ جانا تے تبھی ہمارے غصہ تے بندے میں آئی جاتا ہے حضرت امام زین العابدین کو غصہ آ گیا آپ نے غصے دی حالت دے اندر نظران چکیاں دے بال بیکھیا تے جدو دے بال بیکھیا کیوں گھر دیئے والکاظمین الغیظ والکا امام دانا دینا سکھائے امام دینا دیا دیما پکا دے اس بیدہ نہ دے ہو آگی امام ساتھی کا لے کیوں نہیں جمان دے دیتے بھی عمل کریا کرو لڑ پھیٹے ہوتے کالا نرکالا نہیں جرڑم دیتے اٹھے غصے جا جان دے ہو اے کوئی امام دا طریقہ اللہ کو اکبر لونڈی پڑھ دیئے والکاظمین الغیظ والکاظمین الغیظ حضرت امام زین العابدین دا ناڑی غصہ مٹھا ہو گیا ہے ناڑی غصہ مٹھا ہو گیا ہے جو یہ مڑ بانے آؤ میں نو سمجھ نہیں آدیو نہ لوگاں دے دلے کے میں دے سن قرآن سن دے ناڑی نرم ہو جاندے سن اسی نکے نکے بچیاں نو کٹنے
اپنے ملازمانوں وہ چیخاں مار دینے انہاں دیاں چیخاں سن کے ساڑے کبھی دے نرم نہیں ہوئے بڑے آبال قادمین لغیدہ غصہ مٹھا ہو گیا حضرت امام زین العابدین دی لونڈی نے سوچیا کام بندہ پہ ہے کام بندہ پہ ہے انہیں ناری اگلا جملہ پڑھ دیتا بنا آفین عن الناس امام جی اللہ دے لاڈلے بندے کلا غصہ نہیں پیتے بلکہ معاف بھی کر دیتے ہیں کیونکہ دو الگ الگ صفتان ہیں غصہ پینا بکری صفت ہے معاف کرنا بکری صفت ہے کدی کدی یہ ہوتا ہے بندہ کہتا ہوں موقع اندہ سی میں غصے سے کنٹرول کر لیا لیکن میرے دل میں گل ہے لیکن تے میری ہتھی چڑھ گیا تو میں دس پتا دیا گا کہ کتے میری چاڑ تھلے آ گئے تو میں چپ کے سڑ چھڑا گا اللہ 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 غصے سے کنٹرول کرنا الگ صفت ہے معاف کر دینا ایک الگ صفت ہے انہیں نوڈی نے فیضہ اٹھایا آپ پڑھ دیئے بنا آفین عن الناس اللہ دے بندے اللہ دے لاڈرے معاف کر دیتے ہیں فرمایا چاہ میں تینوں معاف کر دیتا انہیں آنکھا لگتا ہے کم بڑھتا پہ ہے لگتی آنکھوں نے تیجا جملہ بھی پڑھ دیتا اور کہتی ہے واللہ یحب المحسنین احسان کرنے والے نو پسند کردا ہے اللہ احسان کرنے والے نو پسند کردا ہے اللہ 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 تے حضرت امام زین العابدین فرماتے ہیں جا پھر میں تینوں آزاد بھی کر چھڈیا ہے آزاد بھی کر دیتا ویکھو نا تین کم غصہ بھی پی گئے معاف بھی کر دیتا تے آزاد بھی کر دیتا یہ کون ہے یہ اہل بیت نے یہ کون ہے میرے نبی دی یاد آرتا نہ لکھتے ہو عمل بھی کرو نا اہل بیت کا تذکرہ کر دیو عمل بھی کرو نا یہ آل علی جے یہ عمل کی نہیں کرنا ہے نا آج تو بعد پھر پکا دین بنا لو اسی اللہ دے فضل آل بیت نر پیار کرنا تو بھی کر دیو کہ نہیں کر دے سارے کر دیو نا پیار آل بیت نر جے پیار کر دیو تے پھر آج تو بعد حضرت امام زین العابدین دی سنت دے عمل کر لو تاکہ لوگوں کو پتہ چل جائے باقی آل بیت نر پیار کرنے والے نے میں ناٹی کو جٹو جھولا دا جلا جاؤں میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر تسی چپ رہا جنا بولیا جے ایدی کہ جب بچہ جو بولتا پہ ہے اللہ اس بچے نو لمبی زندگی عطا فرمائے اللہ اس بچے نو ماں باپ کی آنکھاں دی ٹھنڈک بنائے اللہ جان دے میرا سینہ خوش پیا ہوتا ہے میرا دل خوش پیا ہوتا ہے اتنا خوش پیا ہوتا ہے میرا دل کرتا ہے بچہ میرے نال پڑھتا جائے تسی چپ بھی ہوتے کوئی مسئلہ کوئی نہیں میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دانو کر میرے دل بچ محبت ہے محمد دے گرانے دے کلام ساری عمرانو کریے سیاشیانے دے علی غزنین تے زغرا علی غزنین تے زغرا ابیسا اہل ایمان دا میں اہل بیت دانو کر اللہ اکبر اللہ میں قربان جاوا فرمایا والا عافین عن الناس اللہ دے بندے معاف کر دینے والے معاف ارے کھونا جناب اسی اپنی عزت کی پھر رہے ہیں لو جی پہے چوک میں جو نے میری بستی کر دیتی میں انہوں معاف نہیں کرنا انہیں پہے چوک اندر میں ذلیل کیتا میں انہوں معاف نہیں کرنا کتنی کوئی عزت چکی پھرنا ہے اے دیکھنا میرے نبی پاک علیہ السلام تو سلام دام دادے اللہ دے پیغمبر فاتحہ نام داد نال مکہ مکرمہ دے وچ داخل ہوئے نے اللہ دے نبی دے سامنے 10,000 دا مجمع لگا ہے میرے پیغمبر فرماتے ہیں تسی ہوئی ہو نا جنہیں میری بیٹی فاطمہ دے چڑے دے تھپڑ مارے تاڑے وچوں بندے موجود نے نا
جنہاں میری بیٹی زینب دے پیٹ اندر نیزہ ماریا تواڈے وچ جو بندے موجود نے نا جنہاں میرے تے گندیاں جڑیاں سڑ دتیاں او تسی او بندے ہو نا جنہاں سانو شیر ابی طالب دے اندر 2.5 سال تک بند کر کے رکھیا تواڈے وچ جو بندے موجود نے جنہاں میری سمیہ تے زنیرہ دی عالیہ سر تے ظلم کیتا تواڈے وچ جو بندے موجود نے نا جنہاں میرے پیارے حمزہ نو شہید کر دیتا بے دردی دے نال تواڈے وچ جو بندے موجود نے نا جنہاں مکے دے چوک اندر میرے خبیب رسولی تے چاڑ دیتا تواڈے وچ جو بندے موجود نے نا جنہاں جناب مینوں روندیاں نو مکہ چھڈن تے مجبور کر دیتا میں روتا مکہ چھڈ کر کے ٹر گیا اللہ دا گھر چھڈ کے چلا گیا تواڈے وچ جو بندے موجود نے نا جنہاں ظلم و ستم دیاں اخیراں کر دتیاں ہن دسو نا کی چاہندے ہو اگوں جواب آیا انت کریم ابن کریم ابن کریم انت کریم ابن کریم ابن کریم سونیا تسی چنگے ہو تہاڈا بابا چنگا ہے تہاڈا دادا پردادا چنگا میرے پیغمبر نے اعلان فرمایا لا تسریبا وہ پیش دے کریں دیتا سربراہ وہی پیش دے کریں دیتا لیڈر ہے ایک جت جاندہ ہے ایک ہار جاندہ ہے تے جتن والا ہر والے دے دروازے تے کھلو کے نعرے کسدا ہے کنا کن کاریاں ہونے کردا جڑیاں کردا ہے ایتھے تاریخ چک کے ویکھو نا ایتھے ہلاکو خان نے بدلہ لین دیا یا تے پتہ نہیں کتنے مسلمان مار دیتے اور جناب کتنے ظلم کر دیتے ایک پاسے سپاہ سالار نے ایک پاسے سپاہ سالار اس سپاہ سالار دے نالے پاک سے نکل والی دودھ دے کروڑ میں ذرے تو میں کائنات دیا طور توار دے واندیا قدا نہیں ہو سکتا اے میرا سونا سپاہ سالار ہے فرمایا کہ لا تسریب علیکم اليوم جاؤ گواہ ہو جائے کائنات دا رب میں تانوں 10,000 دے 10,000 معاف کر چھڑ جائے اللہ محبت کی یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے بندہ نوازی کے جوہر لٹائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی سلام اس پر کہ جس نے بے کسوں کی خطر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے اللہ اکبر والعافین عن الناس معاف کر دیو تجھے گوڑ دے پاسیو میں جانا جاندیاں میں تو اٹھنا ایک درد بڑی گل کراں پھر گل مکاواں میرے بیرو ساڑھے گھراں دیاں بے برکتیاں دی ایک مین بجائے بھی گئے جیسے گھراں وچ لڑائیاں نہیں جناب ایک دوسرے کو معاف نہیں کر دے پرا نہ لڑے کئی سال گزر گئے نے معاف نہیں کیتا بہن لڑیے ایک دوسرے تو
معافی نہیں منگتے ملتان دے کالم دین دا میں واقعہ سنیا فرماتے ہیں میرے کو ایک بزرگ آیا آکے کہنے لگا مولانا کاروبار بھی بڑا دکانہ بھی بڑیاں سب کچھ موجود ہے لیکن پتہ نہیں سمجھ نہیں آدھی گھر بھی جو پریشانیاں مک نہیں کوئی نہیں گھر بھی جو ٹینشناں مک نہیں کوئی نہیں بے برکتیاں ہوندیاں جاندیاں نے کاروبار بھی بڑا ہے لیکن پھر بھی بنتا بنتا کچھ نہیں سارا کچھ لگی جاندہ ہاتھ پیچھے جاندہ پہ ہے فرماتے ہیں جنہیں آن مولوی کہہ دے دے میں کہہ دیتا پاپا جی اللہ بھلا کرے گا میں دعا کراں گا اللہ خیر کرے گا کچھ دن گزر گئے کچھ دنوں تو بعد اس بزرگ دا بیٹا آیا وہ بھی رونا رون لگ پیا بیٹھ کر کے مولانا گھر وچ پتہ نہیں مسئلہ کی گئے جی بیمار ہوتے رہتے رہے پریشانیاں نہیں مکدیاں فرماتے ہیں میں تھوڑا جے انٹرسٹ لیا میں نے پوچھا یار ایک گل تے دسنا تواڈے گھر وچ کدے رزق حرام تے نہیں آندا انہیں آکھا نہیں میں گارنٹی دے سکنا وا کہ ساڈے گھر دا پیسہ حلال دا ہے اچھا اے دسنا تواڈے گھر دی عورتاں پردہ کردیاں نے انہیں آکھا جی کوئی ساڈے گھر دی خاتون ہے بغیر پردے تو کاروبار نہیں جاندی اچھا ہے دس کو گھر اندر میوزک وغیرہ گانا بجانا انہیں آکھا جی آج دے دور اندر دو خداری کی بیس دی اندر آج دے دور اندر ساڑھے گھر وچ ٹی وی بھی موجود کوئی نہیں اللہ فرماتے ہیں میں سر پھاڑ کے بہ گیا یار عجیب بات ہے نمازی سارا کھرانا تہجد گزار جناب خاتون ندیاں خواتین پردہ کر دیا نے اس کے حلال کھاندے نے انہاں دے گھر دے اندر ٹی وی تک کوئی نہیں پھر بے برکتی کیوں ہے پھر پریشانیاں کیوں نے پھر ہاتھ پیچھے کیوں جاندا پی گئے فرماتے ہیں اچانک میرے دل اندر خیال آیا میں خیال میں گل دسنا گھر وچ کوئی لڑائی جھگڑا تے نہیں وہ کہندا جی اے دے گھر وچ ہے مارا چنگا میں کہا مارا چنگا ذرا وضاحت کر کی گئے انہیں آکھا جی 5 سال گزر گئے نے میں نے اپنے ابے نو نہیں بلایا تے میرے ابے نے مینوں نہیں بلایا 5 سال انجی گزر گئے نے میں اپنے باپ نو کدی نہیں بلایا 5 سال انجی گزر گئے نے میرے باپ نے مینوں کدی نہیں بلایا عید دا موقع ہوندا ہے میں کپڑے پا کے جے ٹر جانا میرا ابا جے ٹر جاندا ہے خوشیاں دے بڑے بڑے موقع آئے میرا ابا ادھر منہ کر لیندا تے میں ادھر منہ کر لینا وا 5 سال گزر گئے سے کشمکش دی اندر فرماتے نے میں آکھیا اللہ دے بندیاں میں قسم چوک کے کہہ سکنا وا تیرے گھر وچ بے برکتی دی سب تو بڑی وجہ ہے تیرے گھر دیاں پریشانیاں دی سب تو بڑی وجہ ہے آج جی جانا تے جا کے اپنے تے دے پیراں تے ہاتھ رکھ کے کہنا ابا مینوں اللہ واسطے معاف کر دے اللہ تے میں والدین کی گزارش کراں گا جے کتے تیرا بیٹا 12-15 سالہ بعد تیرے پیراں تے ہاتھ رکھ کے معافی منگن لگ پوے نا بابا تے پھر بابا لوہے دا تھانہ بن جایا کر آکر نہ جایا کر معاف کر دیا کر اپنے پتر نو اللہ فرماتے نے 70 سال دا بوڑھا بابا جے ساڈے کول آ جاوے آ کے ایک واری کہہ دے معاف کر جو تے اسی معاف کر چھڈنے آ وہ ایڈا بڑا بادشاہ معاف پیا کردا ہے تے بابا جی تسی اپنے پتر نو کیوں نہیں جے معاف کر دے چاچا دادا میری جناب قبر دے نامے چاچا دادا میرے جنازے دے نامے نا بابا جی دے دل سخت نہیں رکھی دے نا بابا جی دیاں دل وچ سختیاں نہیں پائی دیاں معاف کرنا سکھ لو معافی منگنا سکھ لو اللہ دی قسم ہے او بندہ دنیا آخرت دے اندر کامیاب ہے جڑا بندہ معاف کرنا سکھ لیندا ہے یا معافی منگنا سکھ لیندا ہے تاں تے خالق کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وصارعوا الى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين
सीख लो, माफ करना सीख लो। मदनी रंग में रंग जाए जब अफकार तो खुलते हैं, गुलामों पे वो असरार करते हैं, वो तौसीफ सनाए शायर अबरार में हर लहज़ को हर बार। मदनी रंग में रंग जाओ मेरे यार, मदनी रंग में रंग जाओ मेरे यार। सुख लो खुशबू के सूर मोहम्मद, वसिया जुल्फ नहीं जिसके मुकाबिल ये बनक़शा, ये सुयूती ये चमेली ये गुले लाला चंपा का निखार। मदनी रंग में रंग जाओ मेरे यार, मदनी रंग में रंग जाओ मेरे यार। जिनके कदमों की चमक, जिनके कदमों की चमक चांद सितारों में नजर आए, जिधर से वो गुजर जाए वो हीरा चमक जाए तमक जाए, महक जाए बने रौनक के गुलजार। मदनी रंग में, मदनी रंग में रंग जाओ मेरे यार। ये किताब है किताबुल अज़कार, मौलाना अब्दुल मन्नान राशिद साहब ने लिखी है। ये आपको माइक से मिल सकती है। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है। हुए नाम वर पे निशान कैसे कैसे, मकी हो गए नामक कैसे कैसे, मिटे नामियों के निशान कैसे कैसे, ज़मीं खा गई नौ जवां कैसे कैसे। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन, वस्सलातु वस्सलामु अला सय्यिद